بڑے جواب دیتے جا سکتے ہیں. اللہ رسول فضل و کرم میری کتاب ثبوت میلاد وہاں اعتراضات و جوابات ساری دی ساری ایسے جواب دے ہوتے ہوئے اور اس قدر چھوٹے اللہ رسول فضل و کرم دے نال کہ بیلیاں مخالف میلاد دے مخالفہ کوٹی چوں جا کے اس کتاب دے ہوتے بیان لگوائے ہے. ثبوت میلاد وہاں اعتراضات و جوابات بیان کوٹی چوں بیانے مطلب ہے کہ خوب ٹھوکے منکرین میلاد نو. مگر حضرات گرامی قدر ایک جملے تے میری ساری تحقیق میری ساری تحریر بابا جی سبحان اللہ ویل چہر والے بابا جی سبحان اللہ پیکرے غیر تو حمیت بابا جی نائب اعلی حضرت بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ ایک جملے تے میں اپنی ساری کتاب قربان کراں. فرمایا پوچھ دیو میلاد کتھے لکھے؟ فرمایا ہے جڑا بدر دے اندر حضرت عکاشہ ایک کھجور دے پتے دی درمیان ٹہنی ہاتھ وچ پھڑ کے تو کافر دے سامنے تلواراں دے مقابلے وچ گئے نے میلاد نہیں تے ہور کی. فرمایا کبھی روم وچ کبھی ایران وچ کبھی عراق وچ کبھی لبنان وچ جا کے جڑیاں کافراں دیاں گردناں مصطفیٰ دیاں صحابہ نے مروڑیاں نے اے میلاد منانا نہیں تے ہور کی. اچھی کیوں نہیں کہتے یہی گل کہہ رہے سن صحابہ. روم والیو جھک جاؤ حضور آ گئے. فرانس والیو جھک جاؤ حضور آ گئے. جرمنی والیو جھک جاؤ حضور آ گئے. جھک جاؤ حضور آ گئے. اسی میلاد جھنڈیاں نال منا رہے ہیں صحابہ میلاد تلواراں نال منا رہے ہیں. چی بولو سبحان اللہ. مگر حضرات گرامی قدر میں اپنی تقریر کو سمیٹنا بھی ہے اور ظاہر ہے تھکاوٹاں انہاں جنہاں دے وچ تے ہوندیاں نے نا جی کیویں ہو سکدا ہے. مگر میرے پیچھے تھوڑی جی ایک ہسٹری بھی ہے کہ میں 2 دن لگاتار کچھ لمبے سفر تے رہا کشمیر کے علاقے دے اندر ایک طویل ترین ڈرائیونگ تے وہ کتاب کر کے رات واپس اور پھر اس طرح دا سلسلہ سی. مگر اس کے باوجود میں کوشش کر رہا کہ میرے حضور دے غلام جس ارادے نال آئے نے بھئی سانو کنا دا حظ بھی ملے لطف بھی ملے تے روح دی غذا بھی ملے دونوں چیزاں مل جان. اس لیے اعلیٰ حضرت کا کلام پڑھے.